بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءكم وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحب و عزیز ساتھیو، دوستو، بزرگوں، قابل صد احترام، محترمہ، مکرمہ، معصمہ، میری ماں اور بہنوں، جس مقام دی شان میں اس وقت تساں احباب دے گوشت گزار کر چکے ہاں. تیسرا پارا سورت دا نام سورہ آل عمران. اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے کہ شان حضرت علی رضی اللہ تعالی عنہ، کیونکہ جو 13 رجب گزر چکی ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی ولادت دا دن سی. اور کوئی مسلمان بھی ایسا نہیں جنہوں حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال محبت نہ ہوئے، پیار نہ ہوئے. جنہوں نبی پاک نال پیار ہے حضرت علی نال بھی پیار ہونا ضروری ہے، اور جنہوں حضرت علی نال محبت ہے ابو بکر نال محبت ہونا بھی ضروری ہے. بلکہ 1,44,000 صحابہ کرام انہاں دے نال محبت ساڈے ایمان دا حصہ ہے. اور جڑا کسی ایک صحابی دے بارے بھی انہاں دی شان دے اندر کوئی گستاخی کرے، انہاں دی مقام تے عظمت نو کٹان دی کوشش کرے یا بڑھا کے اللہ دے نال ملا دے وے، او دا دارہ اسلام دے اندر کوئی او دا مقام نہیں، کوئی وجود نہیں. او یارو، ایک خاص طبقہ ہے جڑا کہندا کہ صرف سانو ہی حضرت علی نال پیار ہے. کون علی؟
نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چچا زاد بھائی میرے پیغمبر دے داماد علی. کون علی؟ میرے پیغمبر دے جگر گوشہ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے سر دے تاج علی. کون علی؟ حضرت حسن حسین اور محسن دے ابا جان حضرت علی. اے اللہ دیاں مرضیاں نے، اے اللہ دی شان ہے، اللہ جنوں عطا کر دے وے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے والد محترم حضرت ابو طالب نو میرے پیغمبر نے بڑا زور لایا کہ چاچا آخری ویلا ہی کان دے اندر ہی ایک دفعہ لا الہ الا اللہ کہہ دے، میں قیامت دے دن اللہ نال جھگڑا کر کے بھی تیری سفارش کراں گا. پتہ ابو طالب دا کی جواب سی؟ کیا ہے میرے بھتیجے، مینوں پتہ ہے تو بھی سچا ہے، تیرا رحمان بھی سچا ہے، تیرے تے نازل ہون والا قرآن بھی سچا ہے. فرمایا چاچا پھر کلمہ کیوں نہیں پڑھدا؟ کہندے نے مینوں چودھریاں دا ڈر ہے، برادری دا ڈر ہے کہ ابو طالب جاندہ جاندہ بھی یتیم بھتیجے محمد دا کلمہ پڑھ گیا ہے صلی اللہ علیہ وسلم. اور نبی علیہ السلام نے فرمایا کہ قیامت دن جدو حساب کتاب ہو جائے گا، دوزخ کی دوزخ اندر، جنتی جنت اندر، کہندے نے جہنم دے اندر میرے چاچے ابو طالب نو سب تو ہلکا عذاب ہوئے گا. وہ ہلکا عذاب کی ہے کہ میرے چاچے نو آگ دی جتی پہنائی جائے گی. آگ دی جتی پہنائی جائے گی جڑے سب تو ہلکا عذاب ہے. میرے چاچے دا دماغ انج کھولے گا جی میں چولہے تے ہنڈیا ابالے کھاندی ہے. ایک میری تیری بات نہیں، آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات ہے. اور اسے ابو طالب دے بیٹے حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر بڑا پیار کر دے، بڑی محبت کر دے. اسی موقع تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے کیا کہندے نے سونے ربا ہدایت دینا تیرے اختیار اندر ہے، جے بندیاں دے اختیار چ ہوندا تے شاید بلال کملے دی واری نہ ہوندی، شہر اس مسکین بلال دا نمبر نہ لگدا. لیکن اللہ ہدایت دینا نہ دینا یہ صرف تیرے اختیار دے اندر ہے. ہدایت دینا کی دے اختیار اندر ہے؟ اللہ دے اختیار دے اندر. اگر میرے پیغمبر دے اختیار اندر ہوندا تے محبت کرنے والا، پیار کرنے والا، قدم قدم تے میرے نبی دے ساتھ دین والا چچا ابو طالب کدی جہنم دا ایندھن نہ بندا. لیکن اس بات نے یہ ثابت کر دیتا کہ ہدایت صرف میرے اللہ دے اختیار دے اندر ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اجے بچپن دے اندر نے بچیاں دے وچوں سب تو پہلا حضرت علی نے اسلام قبول کیتا ہے. مرداں دے وچوں حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے، اور بچیاں دے وچوں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے. میرے پیغمبر نے دعوت پکائی اپنے سارے برادری والیاں دی، تے دعوت کٹھیاں کر کے میرے پیغمبر نے جدو دعوت کھلا لئی، کھانا کھلا لیا اپنے قریبیاں نو، اپنے چچا نو، اپنے جڑے رشتہ دار نے، تے میرے آقا فرماندے نے میں اللہ دی طرفوں نبی بن کے آیا، میرا ساتھ دیو. تے سارے کہندے نے اچھا اس واسطے تو سانو روٹی کھوائی ہے، اس واسطے دعوت پکائی ہو. سارے جڑے نے انکار کر دیندے نے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بچپن دے اندر نے چند سال دی عمر اٹھ کے کھڑے ہو جاندے نے، کہندے نے سونیاں اور کوئی ساتھ دیوے نہ دیوے علی تو آڈا ساتھ ضرور دیوے گا. اے سارے نہ پریشان ہو گئے تو ہسن لگ پے.
کہ ویکھو چھوٹا جہا بچہ ہے، انہاں نوں کی پتہ ہے اے او علی ہے جنہیں چوتھا خلیفہ بننا ہے، انہاں نوں کی پتہ ہے اے او علی ہے جنہیں حیدر کرار بننا ہے، جنہوں میرے آقا نے اسد اللہ اللہ دا شیر کہنا ہے، انہاں نوں کی پتہ ہے اے او علی ہے جیڑا اہل بیت دے اندر ہے، تے جنہ دے بارے قرآن کہہ رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جدو مبالہ ہون لگا نا میرے پیغمبر دا کافرہ دے نال، میرے آقا علیہ السلام فرماندے نے کافرہ نو مخاطب کر کے، حضرت سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث سے راوی نے، میرے آقا فرماندے نے کافرانو انج کرو تسی اپنے بیٹے لے کے آؤ، میں اپنے بیٹے لے کے آنا، مبالہ کرن لگے نے میرے آقا، تسی اپنے بیٹے لے کے آؤ، میں اپنے بیٹے لے کے آنا، تسی اپنی عورتاں لے کے آؤ، میں اپنی عورتاں لے کے آنا۔ اللہ دے قرآن نے نقشہ کھچیا سورہ آل عمران دے اندر، اللہ فرماندے نے فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم، میرے آقا فرماندے نے تسی اپنے بیٹے لے کے آؤ، میں اپنا بیٹا لے کے آنا، ونساءنا ونساءکم، تسی اپنی عورتاں لے کے آؤ، میں اپنی عورتاں لے کے آنا۔ میرے آقا انج کر کے جدوں بیٹیاں نو آواز دیندے نے، میرے آقا جناب علی نو بھی بلا لیندے نے، میرے آقا حسن تے حسین نو بھی بلا لیندے نے، میرے آقا اپنی پیاری بیٹی فاطمہ نو بھی بلا لیندے نے۔ میرے پیغمبر نے دس دیتا کائنات دے لوگاں نو اے بھی میرے اہل بیت نے، علی بھی میرے اہل بیت دے وچوں ہے، حسن حسین بھی میرے اہل بیت دے وچوں نے، فاطمہ میرے اہل بیت وچ، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما اے بھی اہل بیت دے اندر نے، میری ماں عائشہ بھی اہل بیت دے اندر ہے، میری ماں خدیجہ بھی اہل بیت دے اندر ہے، میرے پیغمبر دیاں ساریاں بیویاں اہل بیت دے وچ نے، حضرت علی رضی اللہ تعالی عنہ جیڑے نے اے بھی اہل بیت دے اندر نے، تے اہل بیت دیاں عظمتاں تے شانہ اللہ دا قرآن بھی بیان کر رہے ہیں۔ آمنہ دلال علیہ السلام میرے پیغمبر اپنے علی نال بڑا پیار کر دے، میرے آقا علیہ السلام اپنے علی نال بڑیاں محبتاں کر دے۔ ایک دفعہ غزوہ تبوک تے جان لگے ہیں، میرے آقا فرماندے نے اے میرے علی جی سونیا کی حکم ہے؟ میرے آقا فرماندے نے اسی جنگ تے چلے ہیں، تو پیچھے رہنا ہے مدینے دے اندر، مدینے دے اندر عورتاں دا خیال کرنا ہے، بچیاں دا خیال کرنا ہے۔ جناب علی فرماندے نے سونیا مینوں بیبیاں واسطے بچیاں واسطے چھڑ کے جا رہے ہو، میرا بھی دل کردا ہے میں میدان جہاد دے اندر جاواں۔ میرے آقا فرماندے نے علی تو اس بات تے راضی نہیں کہ جویں موسیٰ علیہ السلام ہارون نو اپنا نائب بنا کے گئے سن، میں تینوں اپنا نائب بنا کے جا رہا ہاں، لیکن میرے تو بعد نبی کوئی نہیں، ہارون تے نبی بن گئے سن، تم میرا نائب مدینے دے اندر میں تینوں اپنا نائب بنا کے جا رہے ہیں۔ کون علی ہے؟ میرے پیغمبر دا نائب، میرے پیغمبر دی عدم موجودگی دے اندر مدینے دے حالات، مدینے دا کنٹرول حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، آئے اللہ نے قربان جاواں، اللہ نے جناب علی نو انیاں شاناں عطا فرمائیاں نے۔ میرے آقا علیہ السلام نال میرے آقا جناب علی نال بڑا پیار کر دے، جناب علی نال بڑی محبت کر دے۔ میرے آقا علیہ السلام ایک دن حضرت فاطمہ دے گھر گئے، جا کے دروازہ کھٹکھٹایا، اندر چلے گئے، میرے آقا فرماندے نے این علی، علی کتھے وے؟ جناب فاطمہ فرماندے نے ابا جی تھوڑا جہا جھگڑا ہو گیا علی دے نال، علی روس کے نکل گئے نے، ناراض ہو کے نکل گئے نے۔ میرے آقا چل دیاں ویندے نے میرا علی کتھے وے؟ میرے آقا علیہ السلام اپنے پروانیاں نو کہندے نے او لبو میرا علی کتھے وے؟ جناب پتہ چلدا جناب علی ان کر کے مسجد نبوی دی ننگی زمین تے لیٹے ہوئے نے، جناب
کچی زمین ہے، جناب علی مسجد نبوی دے اندر لیٹے نے، میرے آقا جا کے کر کے اپنے پیر دا ٹھڈا مار دینے، نالے چادر تو جناب چادر ہٹی ہے، جسم تے مٹی لگی ہے۔ میرے آقا فرماندے نے اٹھ ابو تراب، اوے مٹی والے ذرا اٹھتے صحیح نہ کیویں ناراض ہو کے پے ہیں۔ میرے آقا مسکرا کے کہندے نے ابو تراب یا ابو تراب، ابو تراب اٹھ مٹی دے، او مٹی دے اندر کھیڈن والے ذرا اٹھتے صحیح، مٹی والے ذرا اٹھ۔ جناب علی فرماندے نے جدوں بھی کو مینوں ابو تراب کہندا مینوں یہ جملہ بڑا ہی پیارا لگدا ہے، کیونکہ میرے پیغمبر نے بڑے پیارے انداز نال مینوں یا ابو تراب کے عظیم، اے مٹی والے ذرا اٹھ دے صحیح نا۔ میرے آقا جناب علی نال بڑا پیار کر دے، میرے آقا علیہ الصلوۃ والسلام جناب علی نال بڑیاں محبتاں کر دے۔ ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام صحابہ دے اندر تشریف فرمانے، میرے آقا فرماتے نے ان علی منی وانا منہم، علی میرے وچوں میں علی دے وچوں ہوں، علی میرے وچوں میں علی دے وچوں ہوں۔ حالانکہ میرے پیغمبر نے اے لفظ حضرت جلابی واسطے بھی بولے سن، آزا منی وانا منہ، جلاب میرے وچوں میں اے دے وچوں ہوں۔ میرے آقا فرماندے نے کائنات دے لوگو جڑا میرے نال پیار کر دے علی نال پیار کرے، جڑا علی نال بغض رکھ دا انہیں میرے نال بغض رکھے آ، جنہیں میرے نال بغض رکھے آ انہیں اللہ دے نال بغض رکھے آ۔ میں جناب علی نال پیار کیوں نہ کرام، جناب علی نال محبتاں کیوں نہ کرام، جنہ دے پارے اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جناب علی نال پیار ہے نہیں کہ گلیاں دے اندر پٹ دے پھرو، کالے کپڑے پا کے تے جناب اپنے آپ نو زخمی کرو تے علی علی دے نعرے مارو، پنگا پیتی جاؤ، بلکہ سدھا نام ہی نہیں لیندے، علی کہندے نہیں علی کہندے۔ اللہ نے کہا تہاڈی زبان تے میں اپنے علی دا نام آن ہی نہیں دینا۔ جناب پنگا پی پی کے نشے کر کر کے اے جی کہنے جی علی دے منن والے نے، علی دے منن والے نے، علی دے منن والے نہیں۔ اور جناب علی دا نام لے کے صحابہ دے نال بغض کرنا اور کہنا کہ صرف اسی حضرت علی نال پیار کرنے ہیں۔ اسی کیوں پیار نہ کریے جی دے بارے میرے آقا نے فرمایا من کنت مولا فعلی مولا، صحیح مسلم دی حدیث ہے کہ جی دا میں مولا ہاں او دا علی مولا ہے۔ مولا دا معنی ہے کہ دوست، مخلص دوست، کہ جی دا دوست میں وہاں علی بھی او دا دوست ہے، جی دا علی دوست ہے میں محمد بھی او دا دوست ہاں صلی اللہ علیہ وسلم۔ ایتھے مولا تو مراد پتہ نہیں کی لئی جاندے نے، اور اللہ دے نالوں مقام بڑھا دیتا ہے حضرت علی دا، اللہ نالوں بھی مقام بڑھا دیتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی علی تیری وجہ تو دو طبقے جہنم دے اندر جان گے، ایک تے او جنہ تیرا مقام اینا بڑھا دینا جڑے رب دے نال ملا دین گے، اور دوسرے او جڑا سب نالوں تیرا مقام کٹا دین گے، تیرے نال بغض رکھن والے۔ اور میرا نہیں اے ایمان کہ جڑا لا الہ الا اللہ پڑھے تے جناب علی نال محبت نہ کرے، جناب علی نال عقیدت نہ رکھے۔ اور نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ جناب علی بیمار ہو گئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام کار آئے، ویکھے میرے علی بیمار نے، شفاواں دین والا کون ہے؟ جڑا بیمار ہوئے مشکل کشا ہو سکدا، اور بولو جڑا بیمار ہوئے حاجت روا ہو سکدا، وہ مشکل کشا ہو سکدا نہیں۔ مشکل کشا آسمان والا ہے، نہ بیمار ہوندا ہے، نہ نیند آندی ہے، نہ اونگ آندی ہے، جڑا 24 گھنٹے اپنے بندیاں دیاں گلاں سندا ہے۔ جناب علی بیمار ہو گئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام انج کر کے آئے نے، ویکھیا فاطمہ علی کتھے وے؟ فرمایا سونیا جناب علی بیمار نے، تے میرے آقا انج کر کے ہاتھ چک لیندے نے،
او یارو کسے دی بیماری واسطے دعا میں کرنا، کسے دی شفا واسطے دعا اج دے مفتی کرن، کوئی جناب صحابی کرے، کوئی جناب اج دے ولی تے کتب ابدال کرن۔ والی میں تیری عظمت دے قربان جاواں، تسی بیمار ہوو تے آمنہ دے لال دعا کرن، او جڑے ہاتھ چکن تے اللہ ہاتھ خالی نہیں موڑدا، جڑے ہاتھ چکن تے اللہ دعاواں پوریاں کر دیندا۔ تے میرے آقا فرماندے نے اللہم آفی اللہم اشفی، اللہ علی نو تندرستیاں عطا کر دے، اللہ علی نو شیطان عطا کر دے۔ جناب علی فرماندے نے جدوں آمنہ دے لال نے دعا کیتی ہے، میرے نبی دی دعا دی برکت دی وجہ تو اس دن تو لگ کے ساری زندگی میں کدی بیمار ہی نہیں ہویا۔ اے میرے پیغمبر دی دعا دی برکت دی وجہ تو میرے آقا جناب علی واسطے دعاواں کرن۔ اور پھر نبی علیہ السلام نے فرمایا جن نے علی نو تکلیف دیتی، من ازا علی فقد ازالی، جن نے میرے علی نو تکلیف پہنچائی انہیں میں محمد نو تکلیف پہنچائی۔ تو کیا کوئی کلمہ گو یہ کہہ سکتا نعوذ باللہ کہ میرے نبی نو تکلیف ہوئے، میرے پیغمبر نو تکلیف پہنچے؟ میرے آقا جناب علی نال اتنا پیار کر دے، ایک دن مسجد نبوی دے ممبر تے نے کچھ لوگاں نے نا شکایت کی تھی حضرت علی دے بارے، تے میرے آقا فرماندے نے خطبہ دے رہے نے میرے پیغمبر علیہ السلام میرے آقا فرماتے نے علی دے بارے میں شکایتاں نہ لایا کرو، علی جیڑا ہے اللہ کولوں بڑا ڈرن والا ہے، اللہ دے رستے دے اندر نکلن والا ہے، اللہ دے رستے دے اندر بڑا مخلص ہے، علی دے بارے میرے کول شکایتاں نہ لایا کرو۔ میرے آقا علیہ السلام جناب علی نال اینا پیار کر دے، جدو ہجرت کر کے مدینہ منورہ دے اندر پہنچے، میرے پیغمبر دے انصار تے میرے پیغمبر دے مہاجر محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ وَمَثَلُهُمْ فِي الْإِنْجِيلِ۔ اے میرے نبی دے یار نے آپس دے اندر رحماء او بینہم، آپس دے اندر بڑے پیار نہ رہن والے، بڑیاں محبتاں دے نال رہن والے۔ میرے پیغمبر نے مدینے دے اندر ایک انصاری ایک مہاجر جوڑا جوڑا بنا دیتا ہے، جوڑا جوڑا بنا دیتا ہے۔ حضرت علی ایک پاسے کھڑے نے کہندے نے سونیاں ساریاں دیاں جوڑیاں بنا چھڑیاں جے، علیحدہ علیحدہ ساریاں نو جوڑا جوڑا بنا دیتا جے۔ اللہ دے نبی جی میں کل ہی رہ گیا، میرے آقا فرماتے نے علی انت ولی فی الدنیا والآخرہ، علی پریشان نہ ہو، تو دنیا تے بھی میرا دوست ہے تے آخرت اندر بھی میرا دوست ہے۔ یعنی سارے دے جوڑے بنا چھڑے، جناب علی دی باری آئی تو میرے پیغمبر نے فرمایا تیرا جوڑا محمد دے نال بنے گا صلی اللہ علیہ وسلم۔ یار تھوڑی شان ہے میرے جناب علی دی کہ میرے پیغمبر نے جوڑی اپنے نال بنائی ہے۔ ایک دن میرے آقا علیہ السلام میرے پیغمبر جناب علی نال اینا پیار کر دے، بڑی اہم حدیث اور بڑا دلچسپ حدیث میرے آقا فرماندے نے سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے کہندے نے اسی ایک انصاری عورت دے گھر میرے پیغمبر دی دعوت پکائی سی، کہندے نے انصاری عورت نے میرے پیغمبر دا کھانا بنایا، تسی بھی کھانا پکایا کرو، دعوتاں کریا کرو، اے دے نال پیار ود ہے، اے دے نال محبتاں ودیاں نے، مہمان اللہ دی رحمت ہویا کر دے نے، مہمان اللہ دی برکت ہویا کر دے نے، بلکہ کوئی تیرے گھر آ کے کھانا کھا جائے اللہ دا شکریہ ادا کریا کر، تینوں دے مقدر او دے گھر جا کے نہیں دینے پے، او آپ تیرے گھر دے اندر آ کے کھانا کھا گئے، مہماناں دی مہمان نوازی کریا کر، زمین تے مہمان راضی، آسمان تے رب رحمان راضی ہو جائے گا۔ اے بی بی میرے پیغمبر
دیاں دعوتاں کر دیے. میرے نبی دے یار حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدو کھانا کھا کے فارغ ہونے میرے آقا فرماندے نے گھر دے اندر کھجور سی تے میرے پیغمبر نے نا کھجور دی شاخ تنے تو اپنا انج کر کے سر مبارک باہر کڈے ہے. میرے آقا فرماندے نے جیڑا بندہ ہن اندر آئے گا وہ جنتی ہے. کہندے نے دروازہ کھولے ہے تے جناب ابو بکر اندر آ گئے نے. اے کون جناب ابو بکر نے جی دی یاری دا پہلا نمبر ہے آج بھی وہ روز دے اندر ہے. میرے نبی دا پیارا ابو بکر جگ من گئی سارا ابو بکر جی دی یاری دا پہلا نمبر ہے آج بھی وہ روز دے اندر ہے. میرے نبی دا پیارا ابو بکر جگ من گئی سارا ابو بکر. نبی دا جد دشمن زمانہ ہے اس ویل ابو بکر نبی دا دیوانہ ہے. رب نے یار نو یار دیتا نالے توڑ دا پہرے دار دیتا نالے توڑ دا پہرے دار دیتا. میرے نبی دا پیارا ابو بکر جگ من گئے سارا ابو بکر. این کر کے جناب ابو بکر اندر آمدے نے. میرے آقا فرماندے نے کیا سی جڑا اندر آئے گا وہ جنتی ہے. او جناب ابو بکر دے بارے بکواس کرنے والو جناب علی دا نام لے کے میرے نبی دے یار کے اندے نے ابو بکر تینو مبارکہ ہونے آمینہ دے لال نے تینو جنتیاں بشارتاں دے چھڑیاں نے. میرے آقا فرماندے نے جڑا ہون اندر آئے گا وہ بھی جنتی ہوئے گا. دروازہ کھولے تے میرے نبی دا یار عمر اندر آ جاندے تے میرے آقا فرماندے نے اے بھی جنتی ہے. ہن تیسری دفعہ جدو کوئی آن لگا نا تے میرے آقا علیہ السلام فرماندے نے اللہم ان شئتا جعلتہو علیہ. اللہ دے اگے میرے آقا دعا کر دے نے. میرے آقا فرماندے نے اللہ جے تو چاہویں جیڑا ہون آوے او میرا دماد علی ہووے. میرے آقا فرماندے نے اگے ابو بکر آئے نے عمر آئے نے اللہ جیڑا ہون آوے میرا یار علی ہوئے. جدو دروازہ کھلیا تے جناب علی اندر آ گئے. نبی دے یار کہندے نے علی مبارک ہوئے آمنہ دے لال نے جنتیاں بشارتاں سنا دیتی ہیں. میرے پیغمبر دا یار جناب علی اینی محبت کرنے والے میرے آقا جناب علی نال اینا پیار کر دے میرے آقا علیہ السلام. اے خیبر دے موقع تے نا خیبر دے موقع تے خیبر دے کہ قلعہ فتح نہیں ہو رہا تے میرے آقا فرماندے نے صبح میں کہ بندے نو جھنڈا عطا کرانگا. او جیڑا جھنڈا جنوں میں دیاں گا او خیبر دا قلعہ فتح کر کے آئے گا. ہاں جس بندے نو میں جھنڈا دیاں گا اللہ تے اللہ دا رسول او دے نال بڑا پیار کر دے نے تے او اللہ تے اللہ دے رسول نال بڑا پیار کر دے نے. ہن سارے نبی دے یار جڑے نے او جناب رات نو ابو بکر اپنی جگہ تے عمر اپنی جگہ تے طلحہ زبیر اپنی جگہ تے معاذ سے معوذ اپنی جگہ تے سعد تے سعید اپنی جگہ تے ان کر کے میرے نبی دے سپاہی نے جناب سارے سوچ رہے نے پتہ نہیں صبح چنڈا کنوں ملنا ہے. جدوں فجر دا وقت ہوندا ہے میرے آقا فرماندے نے میرا علی کتھے وے میرے علی نو بلاؤ تے صحیح نام. نبی دے یار کہندے نے سونیا علی دیاں اکھاں درد کر دیاں نے علی دیاں اکھاں دکھ دیاں نے. میرے آقا فرماندے نے میرے علی نو بلا کے لے آؤ. ان کر کے جناب علی نو بلایا جاندا ہے. نبی دے یار کہندے نے علی مبارکاں ہون علی تینو مبارکاں ہون. اج میرے آقا علیہ السلام نے جھنڈا دینا تے او دے تو خیبر دا قلعہ فتح ہونا ہے. میرے آقا علیہ السلام نے جدوں اپنا لب جیڑا ہے جناب علی دیاں اکھاں دے اندر پاؤندے نے. میرے نبی دا او لب جیڑا کھارے کھوہاں دے اندر پے جائے اللہ کھو مٹھے کر دیندا ہے. جیڑا علی دی اکھ دے اندر پے جائے اللہ اکھاں درست کر دیندا ہے. جیڑا ابو بکر دی ایڑی تے لگے اللہ ایڑی نو آرام دیندا ہے. اوے لب لگیا تے پیڑاں مکیاں نے. انج کر کے جناب علی
अली दियां अखां अंदर मेरे नबी दा लब लगा है। ओए लब लगया ते पीड़ां मुकियां ने, ओए जुड़ गईयां हड्डियां टुटियां ने। क्या बात ने लब दी तासीर दियां, वाशाना बदरे मुनीर दियां। ओए ओदे कदमां पाकां तो मैं पगवारा, ओए ओदे कदमां पाकां तो मैं पगवारा। सिर्फ पग नहीं सारा जगवारा, सिर्फ पग नहीं सारा जगवारा। क्या शाना ने सीमा दे वीर दियां, वाह शाना बदरे मुनीर दियां। ओए सोने नबी दी नात मैं पढ़ जावा, ओए पढ़दे मर जावा, ओए पढ़दे मर जावा। लोकी गल्लां कर मेरी अखीर दियां, वाह शाना बदरे मुनीर दियां। मेरे आका ने लब लाया अख दे अंदर। जनाब अली फरमाते ने मैनू उस अल्लाह दी कसम जो मेरे नबी दा लब मेरी अख दे अंदर लगा, सारी जिंदगी मेरी वो अख ना कदी दुखन आई है, ना ओदी नजर ही कम हुई है। मेरे आका फरमाते ने अली झंडा ले लै ते फौजां नाल ले ले ते चढ़ाइयां कर दे खैबर दे किले ते। हाय हाय जनाब अली गए, बहुत बड़ा एक बहादुर काफरां दा मरहब इंज करके जनाब अली दे सामने आंदा है। कहंदा अली तेनू पता है मैं एक एक हजार बंदे दा मुकाबला करना। जनाब अली फरमांदे ने फिर मुकाबला करके वेख लै। मरहब वार कर दे ते जनाब अली ने इंज करके वार रोकिया ते जनाब अली फरमांदे ने इधरों मेरे नबी दियां दुआवां सन पिछे, क्योंकि मेरे आका दुआ कर रहे सन अल्लाह मेरे अली नू फतह अता कर दे। वसल्ले अलैहिम इन्ना सलातक सकनुल लहुम वल्लाहु समीउन अलीम। जनाब अली रजी अल्लाह तआला ने उन्हां दा वार रोकिया ते मेरे अली फरमांदे ने चल बे तैयार हो जा। अली वार करन लगा। जनाब अली ने करके तलवार चुकी है। ए अल्लाह दा शेर जेड़ा असदुल्ला अल्लाह दा शेर इंज करके वार कीता, सर तो लग के नाव तक मरहब दे दो टुकड़े करके रख छड़े ने। ते दुनिया वेख गई, दुनिया थर थर आ गई। वो छोटा जिहा बच्चा जिन्हें मरहब दा जनाब फड़ के सर कलम करके रख देता है। वो इन्हां नू की पता है ते अल्लाह दा शेर है। मेरे पैगंबर दे घर दे अंदर तरबियत याफ्ता है, मेरे नबी दे घर दे अंदर तरबियतां पाने वाले जनाब अली रजी अल्लाह तआला अन्हु मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम जनाब अली नाल बड़ा प्यार करदे, बड़ियां मुहब्बतां करदे, इन्नी अकीदत करदे। ऐ वेख लै दूसरा मौके है गज़वा खंदक दे मौके आते मेरे नबी दे यार, मेरे नबी दे परवाने इंज करके ना पेटां ते पत्थर बन्ने ने ते खंदक खोद रहे ने। ते खंदक खोदया खोदया ना काफरां दा एक बहुत बड़ा बहादुर अमर बिन अब्दे वुद बहुत बड़ा बहादुर है। खंदक जनाब पार करके ना ते आ गया ते कहंदा है कोई मुसलमाना दे विच जिहड़ा मेरे नाल मुकाबला करे। मेरे आका फरमांदे ने उठो मेरे अली रजी अल्लाह तआला अन्हु। यकीन जानिए बंदा वाघे बार्डर ते या गंडा सिंह बार्डर ते टुर जाए ना, उधर इंडिया की फौज होंदी है, इधर पाकिस्तानी फौज होंदी है। बंदे नूं इन्ना जज्बा हुंदा है। मैं कई दफ़ा उत्थे सुने वेख्या ते सोचा यार इत्थे इन्ना जज्बा है कि इजाजत दें ते इंडिया जनाब जिहाद करिए। ते जदों मेरे आका पिछों कहंदे होणगे शाबा भाई, जदों मेरे महबूब कमांडर होणगे ते नबी दे यारां ने फिर जाना नहीं कुर्बान कर छड़ियां। फिर मेरे पैगंबर दे फिदाकारां ने इन्हां काफरां दे छोटे ला छड़े, तैस नैस कर छड़ी हर चीज। मेरे आका फरमांदे ने अली उठ। जनाबे अली उठे ने ते मेरे आका फरमाते ने अली
اگے اپنی تلوار نال جہاد کرنا ہے، اج محمد دی تلوار لے لے۔ اگے تیری اپنی تلوار ہوندی ہے، اج آمنہ دے لال دی تلوار لے لے۔ ادھروں نبی دے یار، ایک میرے پیغمبر دا پروانہ ویند ہے، میرے نبی نے اپنے پیڑ تے 2 پتھر بننے نے، ہائے ہائے ایو محبوب نے جنہوں نے میرے اللہ نے کہا سونے کہو تے وہ پہاڑ سونے دا بنا دیا، لیکن میرے آقا نے فرمایا اللہ میں محمد نو دنیا نال پیار ہی کوئی نہیں، وہ پہاڑ سونے دا بنا دیا۔ میرے پیغمبر نے اپنے پیٹاں دے پتھر بننے نے تے نبی دے یار نا انج خندق کھود رہے نے تے نالے شیر پڑھ دے نے، نحن الذین بایعوا محمدن، عربی سانا عربی دے اشعار پڑھ دے نے، نحن الذین بایعوا محمدن علی الجہاد ما بقینا ابدا۔ ترجمہ کیے کہ اللہ نے سانو زندگی دیتی ہے، اسی تا زندگی جہاد کر دے روانگے، اپنیاں جانا نبی تو وار دے روانگے، شہید ہو جاوانگے یا مجاہد بن جاوانگے۔ جدو میرے آقا نے اشعار سنے نے تے میرے آقا بھی اگوں کہندے نے اللہم الا لا عیش الا عیش الآخرہ، اللہم لا عیش الا عیش الآخرہ فاغفر للانصار والمہاجرہ۔ اللہ انہاں نو جندیاں دتیاں نہیں، اللہ انہاں نے ساری زندگی اللہ دین تو قربان کر دیتی ہے، اللہ میرے مہاجراں نو، اللہ میرے انصاراں نو اپنی رحمت نال معاف کر دے۔ معافیاں جناب علی نو میرے پیغمبر نے تلوار دیتی، نال دعا کی تھی اللہ تے نالے میرے نبی نے اپنا امامہ جناب علی دے سر تے بن دیتا تے فرمایا جا علی جڑا مسلمانہ نو للکار رہنا ہے دا مقابلہ کر تے انج کری پہلو اسلام دی دعوت دیں، جے اسلام قبول کر لوے تے علی سودا مہنگا نہیں، اے بڑا سستا سودا ہی جے اسلام قبول کر لے۔ جناب علی عمر بن عبد ود دے سامنے جا کے کہندے نے میں سنیا تیرے اگے 3 گلاں رکھیاں جان تے تو ایک من لینا۔ عمر بن عبد ود کہندا علی تو ٹھیک سنیا کی گل ہے پہلی؟ تے جناب علی کہندے نے اے عمر بن عبد ود میرے نبی دا کلمہ پڑھ لا تے محمد دا مرید بن جا صلی اللہ علیہ وسلم۔ تے عمر بن عبد ود کہندا جے کلمہ ہی پڑھنا ہوندا تے خندق پار آਉਣ دا کی فائدہ سی؟ جناب علی فرماندے نے پھر انج کر واپس چلا جائے تے مسکرا کے کہندا ہس کے کہندا علی میں واپس نہیں جانا، مینوں تے مکے دیاں عورتاں دے تانیاں دا ڈر ہے، مکے دیاں جناب لڑکیاں تانے مارن گیاں، میں واپس نہیں جانا۔ تے جناب علی کہندے نے اوے جے سونے عمر بن عبد ود تینوں مکے دیاں عورتاں دے تانے دا ڈارے، جے علی واپس ٹر گیا تے علی نو جنت دیاں حوراں دے تانیاں دا ڈارے، جے میں واپس ٹر گیا تے مینوں جنت دیاں حوراں دا ڈارے۔ تے میری ماں نے میرا نام حیدر رکھے آئی، اسد اللہ میرا لقب ہے، میں اللہ دا شیر ہوں۔ تیسری گل ہے پھر میرا مقابلہ کر، انج کر کے جناب عمر بن عبد ود جڑا مقابلے تے اتر ہوندا ہے انج کر کے وار کردا ہے تے جناب علی دی پیشانی زخمی ہو جاندی ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام سر سجدے دے اندر رکھے ہیں تے میرے آقا ویکھ کے حالت پاک نبی نے سر سجدے وچ پایا، ویکھ کے حالت پاک نبی نے سر سجدے وچ پایا، کرن دعائیں مولا اگے رکھ لی شرم خدایا،
میرے آقا دعا کر دینے اللہ اے اللہ میرے علی دیاں حفاظتاں فرما، اللہ میرے علی نو کامیابیاں عطا فرما دے۔ این کر کے جناب علی دے ہاتھ دے اندر میرے نبی دی تلوار ہے، جناب علی نے تلوار چکی ہے، عبر بن عبد وہد دے جسم دے دو ٹکڑے کر کے رکھ چھڑے نے، میرے نبی دا یار علی جیڑا فاتح بن گئے ہیں۔ ایتھے جناب نعرہ تکبیر دے چنڈے، نعرہ تکبیر دے جناب نعرے بلند ہو جاندے نے۔ یہ جناب علی نے جنہ دے بارے جنہ دی شام دے بارے قرآن کہہ رہے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ایک دن جناب علی رضی اللہ تعالیٰ عنہ مزدوری کردے سن یہودیاں دی تے 2-2.5 کلو جوں ملنے گھر لے آنے۔ میرے نبی نو پتہ لگا میرا حسن تے حسین بیمار ہے، جنت دے شہزادے بیمار نے۔ میرے نبی گھر آئے، جناب علی نو بلایا، فاطمہ نو بلایا، فرمایا علی تے فاطمہ انج کرو روزے رکھو، اللہ دا شکریہ ادا کرو، تو اڈے روزے رکھن دی وجہ تو اللہ انہاں بچیاں نو شفاواں عطا کر چھڑے گا، کیونکہ روزہ میرے اللہ نو بڑا پیارا لگدا ہے، کیونکہ روزے دا ڈائریکٹ تعلق کیدے نال ہے؟ اللہ نال۔ باقی سارے عمال کرو کوئی نہ کوئی بندہ ویکھدا ہوندا ہے، لیکن روزے دا تعلق صرف اللہ دے نال ہے۔ یا بندے نو پتہ ہے میں روزہ رکھیا تے یا رحمان نو پتہ ہے، تے میرے آقا فرما دے علی روزہ رکھ لو، روزے رکھو، نفلی روزے رکھو۔ جناب علی تے فاطمہ تے لونڈی ہے گھر دے اندر تے وہ بھی روزہ رکھ رہا ہے، لونڈی بھی روزے رکھ رہی ہے۔ ادھر جناب علی مزدوری کر کے آئے نے تے آ کے کہندے نے فاطمہ انج کرنا روٹی پکا تے روزہ افطار کر لیے۔ تے جناب فاطمہ رضی اللہ تعالی عنہ جیڑیاں نے انج کر کے میرے نبی دی صاحبزادی ہے، اے میرے پیغمبر دی پیاری صاحبزادی، انج کر کے جناب آٹا پیس دیئے، چکی چلا کے آٹا پیس دیئے، تے جناب آٹا پی کے تے روٹی تیار کر دیئے۔ ادھر جناب کھانا کھان لگ دینے، روزہ افطار کرن لگ دینے۔ باہر دروازے تے کہ بندہ دستک دین دے تے کہندہ ہے نبی دے کرانے والے ہو، او اہل بیت والے ہو، میں بڑا مسکین ہاں، میں بڑا غریب ہاں، بھوک نے بڑا ستایا ہے، بھوک بڑی لگی ہے، مینوں روٹی چاہی دی ہے۔ جناب علی کہندے نے اے حسین حسن اپنے شہزادے نو بھیجے، جا روٹی لے لے، باہر جڑا دروازے تے آیا ہے انہوں دیکھے، ساڈے ورگا ہوئے تے کبھی افطاری دا وقت ہے، جا بات دے اندر آمین۔ لیکن واہ واہ قربان جاواں، اے میرے نبی دا کھرانا ہے، اے جناب علی دا کار ہے، ویکھنا تربیتاں میرے پیغمبر دیاں۔ جناب علی ان کر کے روٹی باہر بھیج دے نے، جناب فاطمہ دوبارہ روٹی پکاندیاں نے، ادھروں باہر دروازے تے آ جاندے، آ کے کہندا میں یتیم ہاں، میرا ابو بھی دنیا تے کوئی نہیں، امی بھی دنیا تے کوئی نہیں، اوے ماواں والے جنت والیاں چھاواں تے لاڈ لڈاون سارے، کہندا میری ماں کوئی نہیں، پوچھو ننو جنہ دی ماں کوئی نہیں، ماں جنت والیاں چھاواں تے لاڈ لڈاون سارے، تے کوئی نہ پوچھے یتیم تائیں لک ٹوٹ جاندے سارے۔ ماما والے ماما کولو چیزاں منگن نال دلیری، چپ یتیم وچارے ہون جے ہوندی امی میری، ماما والے نیر خوشی تھی وانگ بغیچے پل دے، رب دی آس یتیمہ تائیں جویں رکھ نے جنگل دے، ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں نے جس دیاں چھاواں،
در در دکے کھانے یتیم نمانے تے مریاں جنہ دیاں ماواں یتیم آیا دروازے تے میرے جناب علی فرماندے نے او بچے بھی روٹی یتیم نو دے دے روٹی یتیم نو دے دے جناب فاطمہ تیسری روٹی پکا دیا نے پھر دروازے تے آ کے کوئی بندہ دستک دے جناب علی فرماندے نے کون آیا کہندا جی میں ہنے ہنے قید دے وچوں رہا ہو کے آیا ہاں انج کرو مینوں بھوک بڑی لگی ہے جناب علی فرماندے نے فاطمہ میرے بچیاں نو کہہ روٹی ہے بھی باہر دے آن 3 روٹیاں پکائیاں تینے باہر دے چھڑیاں جناب علی فرماندے نے فاطمہ روٹی پکانا ہو رہے جناب فاطمہ کہندیاں نے علی جی ہون تے آٹا بھی کوئی نہیں روٹیاں مک گئیاں نے آٹا مک گیا ہے جناب علی فرماندے نے اے فاطمہ پریشان نہیں ہونا آج پانی پی کے روزہ افطار کر لینے ہاں ہو سکتا ہے اللہ نو ادا پسند آ جائے تے اللہ اپنی جنت دا داخلہ نصیب کر دے وے کیا بات ہے انہاں لوگاں دی کیا جذبہ ہے انہاں لوگاں دا ادھروں جناب صبح ہو جاندی ہے تے میرے آقا دی عدالت دے اندر میرے پیغمبر دی مجلس دے اندر جاندے نے میرے آقا فرماندے نے علی رات جڑا کام کیتا ہی نا اللہ نو اتنا پسند آیا اللہ نے قرآن بنا کے محمد دے سینہ اتھر تے نازل کر چھڑے ہے کیسی شان ہے جناب علی دی کہ اللہ نو ادا اتنی پسند آئی اللہ فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ ہائے ہائے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا وہ جڑا یتیمہ نو کھانے کھلاندا ہے مسکینہ نو کھانے کھلاندا ہے قیدیاں نو کھانے کھلاندا ہے اللہ واسطے انما نطعمکم لوجہ اللہ اللہ واسطے جڑا انہاں نو کھانا کھلاندا ہے اللہ واسطے یتیماں نال پیار کردا ہے اللہ واسطے مسکیناں نال پیار کردا ہے اللہ واسطے قیدیاں نال پیار کردا ہے اللہ دے نال بڑا پیار کردے نے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ انہیں میرے آقا اپنے علی نال پیار کر دے انہیاں محبتاں کر دے میرے آقا علیہ السلام او یارو جیدے نال پیار ہوئے جیدے نال محبت ہوئے بندہ او دے نالی بیٹیاں دے رشتے طے کر دے انج کر کے میرے آقا فاطمہ نال اپنی فاطمہ دے نال اپنے علی دا رشتہ طے کر دے جناب رشتہ طے ہو جاندے ابو بکر تے عمر رشتہ لے کے آمدے نے جا کے کہندے نے علی جی تانوں مبارک ہون نبی دی صاحبزادی فاطمہ دا رشتہ تواڈے واسطے لے کے آئے ہم او علی تے ابو بکر دا بغض بنان والے ہم انہاں دے بارے تبرہ بولن والے ہم او جیڑا کسے نال ناراض ہووے او دے رشتے تلاش نہیں کردا جناب ابو بکر تے عمر رشتہ لے کے جاندے نے میرے آقا فرماندے نے علی جی ہن شادی کرنی ہے انج کرو حق مار واسطے تے رقم لے کے آؤ نا او دیاں تے تیاریاں کرو نا تے جناب علی فرماندے نے سونیا تانوں پتہ ہے علی دی ساری زندگی تواڈے سامنے علی کول دنیا دا مال او بولو علی کول دنیا دا مال کوئی نہیں ایتھے نکاح پڑھاؤ نا جی ہاں جی کنا حق مہر او لکھ لو جی شریعت دے مطابق 32.5 روپیے آخر کتھوں حدیث کڈ لئیے 32 والی میرے پیغمبر مسجد نبوی دے اندر تشریف فرما نے ایک بی بی آئی آ کے کہندی سونیا میں اپنے آپ نو ہبا کرنی ہاں تواڈے نال شادی کرنا چاہنی ہاں میرے آقا مسکرا کے کہندے نے مینوں تے ضرورت کوئی نہیں کول ایک بیچارہ مسکینڑا جا بیٹھا غریبڑا جا کہندا سونیا تانوں لوڑ کوئی نہیں تے چلو میرے نال کر دیو مینوں تے لوڑ ہے نا چلو میرا بھی گھر بن جائے گا میرے آقا فرماندے نے چل بھئی حق مار دی رقم لیا کہندا سونیا کوئی نہیں غریب بڑا ہائے سونیا تانوں پتہ ایتھے روٹی آئے کھا پی لئی دی ہے نہ کوئی اپنی فیکٹری ہے نہ کوئی زمیناں نے نہ جائیداداں نے سونیا میں تے ماڑا ہی بڑا ہاں میرے آقا فرماندے نے کوئی چادر لے آ وہی دے دینے حق مہر سے کہندا سونیا وہ بھی کوئی نہیں میرے آقا فرماندے نے کوئی انگوٹھی لے آ
کہندا سونیا وہ بھی کوئی نہیں. میرے آقا فرماندے نے دس تینوں قرآن کنا یاد ہے؟ ہائے او فیصلہ آبادیہ. میرے آقا فرماندے نے دس میرے آ پروانیا چادر کوئی نہیں انگوٹھی کوئی نہیں دس تینوں قرآن کنا یاد ہے؟ کہندا ہے سونیا دنیا دا مال کوئی نہیں. آقا صاحب آقا سونیا دنیا دا مال کوئی نہیں پر قرآن بڑا یاد ہے. مینوں اے وی سورت قرآن دی یاد ہے, مینوں اے وی سورت قرآن دی یاد ہے. میرے آقا فرماندے نے او جانو قرآن دی سورت چند ایتاں یاد کرا دیں تیرا حق مہر ادا ہو جائے گا. یہ تو کہندا جی لکھ لو شریعت دے مطابق 32 بھی 32 بھی نہ ہون تے پھر بندہ کی کرے. ہن عمران خان دے دور چ 32 دی کوئی ویلیو ہے؟ ایتھے تے پٹرول 160 روپے کلو لیٹر ہو گیا ہے. اللہ معاف فرمائے, اللہ ساڈے ملک دے حال تے رحم فرما دے. اچھی آمین کہہ دیو. مینوں پتہ ہے کئی وجہ کوئی پی ٹی آئی دا, کوئی نون لیگ دا, کوئی پیپل پارٹی دا بیٹھا ہے. میں صرف یہ دعا کر رہا اللہ جیڑا بھی حکمران ہے اللہ انہوں ہدایت نصیب فرما دے, اللہ اسلام دے مطابق فیصلے کرنے دی توفیق عطا فرما دے. میرا حکمرانہ دا بھی قصور کوئی نہیں, قصور ساڈا اپنا بھی بڑا ہے. کسی دفتر چ چلے جو اے کام کرنا کہندا بھائی اگے 500 لگدا سی ہن 5000 لگدا ہی. عمران خان دا دور ہی ہے نہیں کہ آپ ہی تھلے ہی. اے سبز منڈی چلے جو بھی تڑیاں دیاں گچھیاں جو بھی عمران خان بڑا پھرتا ہے, یعنی وہ بھی کہن گے بڑی مہنگی ہوگی بھی عمران خان دا دور ہے. کچھ مہنگائی ویسے ہی ہے, کچھ ایسا رل مل کے کر چھڈیے. اللہ ساڑھے سارے واسے آسانیاں پیدا فرما دے. جناب علی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا فرما دینے علی حق مہر دا بندوبست کر. کہندے نے سونے ایک گھوڑا ہے جیدے تے میں میدان جہاد دے اندر جہاد کرنا, تے اے ایک زر ہے جڑی میں میدان جہاد دے اندر پہننا. میرے آقا فرما دینے علی گھوڑا رکھ لے زرہ ویچ دے. جناب علی انج کر کے زرہ جناب جا رہے نے ویچن واسطے فروخت کرنے واسطے. اگو میرے نبی دا یار عثمان مل پیندا ہے. کہندے نے علی کدھر چلے ہیں؟ کہندے نے یار عثمان اے زرہ ویچن واسطے چلے ہیں, شادی دا خرچہ کوئی نہیں. ہائے ہائے اے حیدر کرار اللہ دا شیر. اسی اپنی شادیاں بھی ویکھو نا ذرا جناب لکھاں دا سامان, کتے 21 انچ دا ٹی وی آ رہا ہے, بلکہ ٹی وی کی LCD آ رہی ہیں جناب. انی فضول خرچی حالاں دے اندر ٹر جو شرم نہ سیری چک جاندا ہے کہ اے مسلمان وضع میں ہو تم نشارہ تمدن میں حنوط, یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرم آئی یہود. جناب عثمان کہندے نے زرہ مینوں دے دے. 400 درہم دی زرہ خرید لئی. جدو تھوڑا جا دور گیا تے جناب عثمان کہندے نے علی واپس آ جا, اے زرہ بھی لے جاتے پیسے بھی لے جا. ایتھے جناب کہندے نے انہاں دی بندی نہیں سی. اوے کیوں نہ بنے؟ اللہ فرماندے نے رحماء بینہم رحماء بینہم تراہم رکان سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا. ایتے سجدے دے اندر پہ پہ کے اللہ دا فضل تلاش کر دے نے, آپس دے اندر بڑے نرم دل نے, کافراں واسطے بڑے سخت نے. اشداء علی الکفار رحماء بینہم, آپس دے اندر بڑا پیار کرنے والے. جناب عثمان کہندے نے اے علی انج کرنا 400 روپیہ بھی لے جا, زرہ بھی لے جا. اے 400 درہم میرے والو شادی دے واسطے نے جڑے میں خریدے نہیں, زرہ میرے والو تحفہ لے جا. زرہ پہن کے جہاد کریں گا تے اللہ تیرے نال نال عثمان نو بھی ثواب عطا کر چھڈے گا. اے زرہ پہن کے جدو جہاد کریں گا نا اللہ تینوں بھی نیکیاں دے گا, نہ عثمان نو بھی اللہ نیکیاں دے چھڈے گا. ہن اے برات آ رہی ہے, برات نال کون ہے؟ میرے نبی دا بانگا بلال ہے کالے رنگ دا. اور والیو میں تیری عظمت دے قربان جاواں کہ بلال تیری برات دے نال جا رہے ہیں. یہ تے ساڈیاں براتاں نے فوجی بینڈ آ رہے ہیں. ہن جی نعرے ماردا مینوں علی نال بڑا پیار ہے. اوے کھوکھلیا نعرے نال محبت نہیں بندی. اگر علی نال واقعی محبت ہے پھر اپنی زندگی دے اندر سادگی پیدا کر لے. جناب علی رضی اللہ تعالی جدو مرحب نو مارا نا تے عمر بن عبد ود نو
ایک ملن والے آئے ہو کتھے وے ہو جن نے مرحب نو قتل کیتا ہے؟ انہاں کیا مسجد نبی دے وچ ہوئے گا۔ حضرت علی انج ننگی زمین تے لیٹے نو کہندے نو اینے ماریا جڑا اٹ تے سر رکھ کے بیٹھا ہے، سر رکھ کے لیٹیا اٹ دے اوتے، کچی اٹ تے۔ حضرت علی فرماندے نے اوئے جہاد اصلے دے زور تے نہیں ہوندا، بلکہ جہاد ایمانی قوت نال لڑیا جاندا ہے۔ عید دا دیڑے، عید دا دن حضرت علی سکی روٹی پانی جو پھین کے کھا رہے ہیں۔ پوچھے علی اج عید دا دن ہے، علی دی اکھاں چوں آنسو نکل آئے۔ وہ کہندے نے علی واسطے تے ہاری او عید دا دن ہے جس دن علی تے رب ناراض نہ ہوئے، رب راضی ہو جائے، تے علی کو گناہ کوئی نہ ہوئے۔ انج کر کے برات آ رہی ہے، ادھر ابو بکر من النبیین و صدیقین، صدیق جناب علی دی برات نال، ادھروں جناب عمر میرے نبی دا یار عثمان تے میرے نبی دا بانگا بلال۔ میرے آقا فرماندے نے جدوں قیامت دا دن ہوئے گا نا، اللہ اپنے عرش تے مستوی ہون گے، اللہ فرمان گے او میرے نبی دا بانگا بلال کتھے وے؟ سوڑیا حاضر، فرمایا آجا میرے عرش دے پائے نال کھڑا ہو جا، آج رج رج کے بانگاں دے، آج جدو اذان کہیں گا مدینے دے اندر اذان کہندا سیں تے میرے نبی دا چہرہ ویندا سیں، آج اذان کہہ رب بھی تیرے سامنے وے تے آمینہ دا لال بھی تیرے سامنے وے۔ واہ بلال میں تیری عظمت دے قربان جاواں۔ میرے آقا فرماندے نے بلال اپنی اونٹنی تے سوار ہون گے تے پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیا میدان محشر دے اندر۔ واہ بلال میں تیری عظمت تے شان دے قربان جاواں۔ ان کر کے برات گئی ہے، کتھے گئی ہے؟ شادی حال کیڑا؟ میرے نبی دی مسجد ہے، مسجد نبوی دے اندر۔ ان کر کے برات بیٹھی ہے تے نکاح ہو گیا ہے تے میرے آقا کر ٹر جاندے نے، نال ہی تے گھر ہے تے جناب فاطمہ نو میرے آقا فرماندے نے اے فاطمہ، ماں تے یاد آندی ہوئے گی نا، تے جناب فاطمہ دیاں اکھاں ڈول جاندیاں نے تے میرے آقا فرماندے نے فاطمہ میں تینوں ماں والا پیار بھی دتائی، میں تینوں باپ والا پیار بھی دتائی، اے فاطمہ علی دا مقام سن لے۔ میرے آقا فرماندے نے فاطمہ میرے علی نو پریشان نہ کری، علی بڑا غریبی، میرے علی کول کوئی ایسا سوال نہ کر بویں، کوئی ایسا دنیا دے مال دا تقاضا نہ کر بویں، میرا علی کتے پریشان نہ ہو جائے، میرا علی غریب بڑائی پر میں مال نہیں ویکھیا، میں علی دا ایمان ویکھے آئے، میں مال نہیں ویکھیا، میں علی دا ایمان ویکھے ہے۔ تے او تیاں والے ہو جدو تیاں بندہ گھروں ٹور دے، اللہ دی قسمیں او وقت بھی بڑا عجیب ہوندا ہے۔ بندہ چھوٹی بچی ہے سکول جاندی اپنی باپ دا پیشانی چم کے جاندی ہے، اپنے باپ دے ہاتھ چم کے جاندی ہے، ننے ننے ہتھاں نال اپنے باپ دی جتی تو کٹا صاف کر دیے۔ تے بندہ سوچ دے جدو بیٹیاں جوانی دی منزلہ طے کر دیاں نے، دوجے گھر جان لگ دیاں نے، تے باپ دا لک ٹوٹ جاندا ہے، باپ کہندا نہیں بیٹیے میں بڑا مجبور ہاں، تینوں گھر نہیں رکھ سکدا، میں دنیا دیاں ساریاں چیزاں تینوں مول لے کے دے چھڑیاں نے، اگر مینوں پتہ چل جائے اے فیصلہ آباد دی فلاں دکان تو تیرے نصیب بھی مل جانے نے، وہ بھی تینوں مول لے کے نال ہی دے دیندہ۔ میرے آقا فاطمہ رو رہی ہے، میرے نبی دیاں اکھاں ڈول جاندیاں نے، میرے آقا نالے نصیحتاں کر رہے نے، میرے آقا کہہ رہے نے نہیں فاطمہ علی نو پریشان نہ کری، علی دی زندگی میرے گھر گزری ہے، علی بڑا ایمان والا ہے، علی قرآن دا قاری، علی بڑا باحیا بندائی، علی دا اخلاق بڑا اعلیٰ، علی دا کردار بڑا
گل آئی او کون علی ہے جڑا حسن تے حسین دا جناب اے محسن تے جناب ابا جان نے جڑے زینب تے ام کلثوم دے ابا جان نے اے قرآن دا قاری علی ہے اے حیدر کرار علی ہے اے فاتح خیبر علی ہے اے جناب خندق دے موقع آتے انہاں کافراں نو مارن والا علی ہے میرے آقا علیہ السلام دا داماد علی ہے میرے آقا انج فاطمہ نو گھروں ٹور دینے میرے آقا نالے پیار دیندے نے نالے میرے آقا دیاں اکھاں ڈول جاندیاں نے میرے آقا فرماندے نے فاطمہ کتے علی کو سوال کر کے محمد نو ناراض نہ کر بویں جدو میرے علی ایک دن ناراض ہو کے ٹر گیا نا تے میرے آقا فرماندے نے فاطمہ جدو اسے حال جو موت آ جاندی نا تیرے نال علی ناراض ہوندا تے محمد بھی تیری سفارش نہ کر سکتا کیسا مقام ہے جناب علی دا رضی اللہ آج جناب پنگا پی رہے نے علی دے نعرے مار رہے نے علی 5 وقت دا نمازی علی قرآن دا قاری علی ایتھے نعرے ماردہ نماز پڑھی کوئی نہیں نعرے ماردہ قرآن کدی نہیں پڑھیا نعرے ماردہ صحابہ نو گالیاں دیندہ ہے میرے آقا جدو رخصتی ہوگی نا تے شام دا ویلا ہے ہائے ہائے شام دا ویلا ہے میرے آقا کار آئے نا تے بیٹی نظر نہیں آ رہی میرے آقا نو نا کار سونا سونا لگتا ہے جدو بچیاں ٹورو گے نا یا جنہ ٹوریاں نے انہوں نے پوچھ لے میرے نبی کار آئے تے فاطمہ نظر نہیں آ رہی میرے آقا پیچھے ہی ٹور گیا فاطمہ تے کار ٹور گیا جناب علی تے کار چلے گئے میرے آقا نے پیشانی تے بوسا دیتا ہے میرے آقا فرماندے نے فاطمہ میرے گھر اینی جگہ نہیں نہ تیاں گھر رکھن واسطے نے نہیں تے فاطمہ میں تینوں کدی اپنے نالوں جدا نہ کرتا اپنے دل دا ٹکڑا نکاح کی دے نال کیتا ہے جناب علی نال جناب علی دیاں 8 شادیاں ہوئیاں جناب فاطمہ دی زندگی دے اندر کوئی شادی نہیں ہوئی بعد دے اندر 8 شادیاں ہوئیاں 17 بیٹے تے 16 بیٹیاں اللہ نے عطا کی دیاں جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نو حضرت فاطمہ دے بطن دے وچوں 3 بیٹے تے 2 بیٹیاں حسن حسین تے محسن زینب تے ام کلثوم رضی اللہ تعالیٰ اے 5 بچے باقی 8 شادیاں دے وچوں اور کسے نے پوچھے علی پتر ہویا ہی تے نام کی رکھے ہی جناب علی فرماندے نے میں اپنے پتر دا نام رکھے اپنے یار دے نام تے ابو بکر کی نام رکھے ہے دوسرا بیٹا آیا پوچھنے والے پوچھے علی اڑکی نہ رکھے ہی فرمایا میں اپنے یار دے نام تے نام اپنے بیٹے دا عمر رکھے ہے اور علی تے ابو بکر تے عمر نے نہ پیار کرن اللہ سانو بھی صحابہ نال محبت کرن دی توفیق عطا فرمائے اور 40 ہجری 24 رمضان المبارک جمعہ دا دن 40 ہجری 24 رمضان المبارک جمعہ دا دن کوفے دی جامع مسجد ممبر تے جناب علی نو شہید کر دیتا گیا جیڑے آج علی دے نعرے مار دے نے انہیں کوفے دے اندر جناب علی نو شہید کیتا سی اور پھر ہن بڑے محبت دے دعوے اللہ نو بھی پتہ ہے میرے علی نہ پیار کرنے والے کون نے علی نال محبت ہے یہ جویں علی نے میرے نبی دی زندگی نو اسوہ حسنہ بنایا ہے اللہ سانو بھی اسی طرح اسوہ حسنہ بنانے توفیق عطا فرمائے اللہ سانو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال صحیح معنی دل محبت پیار شفقت کرن دی اللہ توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین